لیکن فرمایا جھگڑا اتنا وڑی نہ ہو سکتے، ان جھگڑے دی وجہ کر دے اتنا بھاگے بڑی رات اللہ نے نبی دے ذہن دے وچوں چواگی دیے تیرے میرے نبی فرمیندے نے رات گھنتے مویدہ پیاما مسلمان دے جھگڑے دی وجہ کر دے آپ دینا چاکی دی وجہ کر دے میاں جڑے گھر دے اندر جھگڑے ہومنو گھر دے اندر نحوستا ہوگیا نا جڑے گھر دے اندر فساد ہوگے ان گھر دے اندر برکتہ نہیں آ سکدیا جڑے ویڑے دے اندر فساد ہوگے اے خیر دے ویڑے معروم تھی ویندنا اے حویلیاں خیر کنو معروم تھی ویندنا اے گھرانے خیر کنو معروم تھی ویندنا فرمایا جتا فتنہ ہوئے فساد ہوئے جھگڑے ہوئے نا اللہ دے نبی تے کتے میں گوڑے ساگے نا آمنا دلال فرماگے نا فرمایا اے بھاگے بھری رات اینا دو بندے دے جھیڑے دی وجہ کرتے اللہ رب العزت نے میں کو بھڑوا دیتی ہے رحمت والے نبی امام الانبیاء آمنا دلال تو گوڑے گوڑے ساگے نا میری امت لوگو خیال کرائے آپت دے اندر نفرتہ رکھائے آپت دے اندر پیار رکھائے آپت دے اندر محبت رکھائے آپت دے اندر الفت رکھائے فرمایا تسا محبت رکھے سو اللہ تو دے رحمت نازل فرمے سے تسا محبت رکھے سو اللہ خیر دے دانے کھول چھڑے سے تسا پیار وڑے سو اللہ رحمت دے فرمایا برکت دے خیر دے دانے اللہ پر اتے پلٹ چھڑے دن رحمت والے نبی امام الانبیاء آمنا دلان تیرے میرے نبی فرمے دنوں دوں بندے دے جھیڑے دی وجہ کرتے رات میں وہ بھول گئی ہے آمنا دلان تیرے میرے نبی فرمے دن اتنا میں کو یاد آئے تاک راتے میں جو ایک گار بھول گئے جو کیڑی رات ہے پر اتنا یاد آ جو تاک راتے میں جو ہے اکوی یا تریوی پنجوی ہے ستاوی یا انتری نہ پانچ راتیں دے جو ایک رات ہے آگی کم وچ حکمتوں میں اللہ نبی کو نہ بھولا ہویا نبی بھول نہ سکتا لیکن اللہ نے بھولوائے ہر کم وچ اللہ دی حکمتوں میں فرمایا جڑی رات اتنا بھاگے بھری ہے میرا محبوب نبی اپنی امت لوگ کو دسا دو اے پانچ راتاں اے کوشش کرن میں ہزار مہینے کو بھی زیادہ ثواب دیتے 83 سال تے 4 مہینے کو میں اللہ زیادہ ثواب دیتے میں اللہ انہیں دے گناہ معاف کرتے میں جنتے دے جنہیں دا نالے کو چھوڑے سا فرمایا اتنا عظمت والی رات اتنا شان والی رات اتنا مقام والی رات تے میرے نبی فرما گنا فرمایا انہاں 5 راتاں دے اندر تلاش کرو میاں مہینہ جی میں گزر گئی آئے 5 راتاں تے رب دے دروازے تے آ ونیا اے 5 راتاں اللہ دے دروازے تے آ ون متا اللہ ناراض تھی جہنم دا بالن بنیا کڑو میں متا اللہ ناراض تھی قبر جہنم دا بالن بن ونجی متا فرشتے گھیتے تے کو جہنم دا ایندھن بنا چن میاں چاہتی دی زندگی ہے بڑے بڑے لوگ قبروں دے مہمان بن گئے نہیں بڑے بڑے لوگ قبروں دے اندر ون سکن قبر دے ارے رول گئے نہ پتہ قبر دے اندر کیا پیا دینے اللہ دی دھرتی دو تے اندر چلن والے اللہ دی دھرتی دو تے نال تے نظر کرن والے کئی کو جوانی دے نازا کئی کو مربے دے نازا کئی کو جگیرے تے نازا کئی کو برادر تے نازا کئی کو حسن تے نازا حسن والے دے رول قبر دے اندر حسن رول گنی جگیرے والے دے جگیرہ رول گنی اولاد پتہ بچو کیا بھی کریں دے تے قبر دے اندر کیا پیا دینے ایمان والے ہو اے رحمت بھریا راتن میں خیال کرے مطام شواز اللہ دی رحمت کنو معروم تھی ونجو مطام شواز رندے ونجو مطام شواز بدبخت بن ونجو مطام شواز جہنم دے اندر نالکین ونجی آئے رمضان دا مہینہ رحمت بھریا مہینہ آئے راتاں دے اندر
اللہ کو معافی چمنگ معافی منگل تیرا کم ہے بخشے کا اعلان کرنے والا میرے اللہ کا کم ہے صحیح فرماتے نے 5 راتیں میں محمد کریم کو اتنا یاد ہے انہاں تاک راتیں دے وچوں ایک رات ہے انہاں 5 راتاں وچوں فرمایا جے کو ایک رات مل گئی ہے فرمایا کو خوش نصیب انسان ہے وہ بڑا بابرکت انسان ہے جے کوئی رات نصیب کرنی ہو بدبخت بد نصیب انسان ہے فرمائی ایک رات دی عبادت 1000 مہینے کو افضل ہے اور علماء کرام نے لکھے لیلۃ القدر دی ایک نماز جڑی ہے وہ ایک نماز 1000 مہینے دے نمازیں کو بہتر ہے فرمایا ایک نماز فرمایا ایک نماز وہ آدھا یعنی 83 سال تے 4 مہینے دے نمازیں کرنی ایک نماز زیادہ ثواب رکھے دیئے زیادہ بہتر ہے فرمایا لیلۃ القدر دی ایک رات دی عبادت 83 سال تے 4 مہینے کو زیادہ ہے اور علماء کرام نے لکھے رات دی جڑی سخاوت ہے صدقہ ہے یہ بھی 83 سال تے 4 مہینے صدقے کو زیادہ افضل ہے انہاں راتاں دے اندر عبادت کر اور انہاں راتاں دے اندر اللہ نے توفیق دی ہے انہاں راتاں دے اندر بھاگا بھری رات دے اندر اللہ دی مخلوق غریب کا دروازہ کھڑکا اپنا یتیم دا دروازہ کھڑکا بیوہ دا دروازہ کھڑکا مسکین دا دروازہ کھڑکا فرمایا انہاں راتاں دے اندر جاگ پائے عبادت بھی کر اللہ دی مخلوق دی خدمت بھی کر اللہ دی مخلوق دو احترام کر اللہ دی مخلوق دا خیال کر فرمایا تو تھوڑا دے سے اللہ دے کو جھولیاں بھرتے رہے سے آپ جا سبحان اللہ تو تھوڑا دے سے اللہ جھولیاں بھرتے رہے سے فرمایا رات 1000 مہینہ کرو بہتر ہے 1000 مہینہ کرو افضل ہے 1000 مہینہ کرو بہتر ہے تے بہتر کتنا ہے اللہ کا قرآن دے فرمایا اللہ آپ جان دے جو اے رات باقی فرمایا 1000 مہینے جو کتنا بہتر ہے تے اللہ جلے ویلے ہندا ثمرہ تے ثواب رزن تے اپنی شان دے مطابق دے آپ کو سبحان اللہ فرمایا ان رات دے اندر ہر مومن مسلمان جنہا صحیح عقیدہ کلمے پڑھنے والا ہے این رات دے اندر اللہ سارے دی بخشش فرما رہے ہیں